اوہ آکھدا، سہیر صاحب، ایہہ جو زندگی اے، ایہدا کی بھروسہ، تے اوہ چڑھدے ڈھلدے رہندے نیں۔ اوہ کئی قسماں تے کئی شکلاں دے بندے سنگ وچ رلدے رہندے نیں۔ تے وت جیویں جیویں وزن حیات وی ون، آپے فرق نکلدے رہندے نیں۔ اوہ ہیر صاحب، جھنڈے لگے ہوئے چنگیاں نیتاں دے، ساری زندگی ہلدے رہندے نیں۔ مرزا صاحب، چنگے وقت صراف دے وانگ ہوندے نیں، زندگی بھر نہیں رہندے۔ تے بیلی پھٹن تے ماتم کرنے پیندے نیں، سدا وسدے در نہیں رہندے۔ تے اودن پوندے نہیں مل پروازاں دے، جدوں ثابت پر نہیں رہندے۔ ہکو پاسا رہندے رستم جایا، بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ او ہیر صاحب، میتھوں ودھ کوئی پچھلے پہرے دا ہمدرد تاں سامنے لے آ، جیہڑا دیوی لٹک جوانی دی، لبھی مرد تاں سامنے لے آ۔ او میرے وانگوں نوکری دیون آلا لبھی فرد تاں سامنے لے آ۔ او ہیرا، توں جوان ہے، تیرے جیہا درد ہزاراں نیں۔ او توں جوان ہے، تیرے جیہا درد ہزاراں نیں، ہک درد تاں سامنے لے آ۔ مرزا صاحب آہندن، بھل ویندے نیں بخت دے نشیاں وچ بھائیوال زیادتی کوئی نہیں۔ تے لتاں دے کے کوہندے نیں کیڑیاں نوں، ہمتال زیادتی کوئی نہیں۔ تے کسے نال وی کردے رستم جایا، لجپال زیادتی کوئی نہیں۔ تے میتھوں کھوہ کے دل پیا غیر نوں دینا، میرے نال زیادتی کوئی نہیں۔ او ہیر صاحب، ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکانا۔ تے اللہ دتی اے اکھ پہچان آلی، لیندے سجن توں سجن سیانا۔ چلو نت نہیں درد ضرورت ویلے بھائیوال دے رکھدے مانا۔ او ہیر صاحب، بیلی سجن تاں جتیاں ہی کدی نہیں پائیاں، اسی جمے۔